محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061333713، محمد عثمان 030061711415۔ ہمیشہ چھوٹے بھائیوں کی طرح ہم سے شفقت کرتے ہیں اور وہ منڈے کی بیریاں آمد پہ انہیں ہم دل کی اتھا گہرائیوں سے خوش آمدید کہتے ہیں۔ اسی طرح اسٹیج پہ پہلی مرتبہ اس گاؤں میں تشریف لانے والا آسمان خطابت کا چمکتا ہوا ستارہ حضرت مولانا قاری محمد یاسین ساجد نقوی صاحب آپ فیصل آباد، خطیب اعظم سرگودا، الحمدللہ اسٹیج پہ تشریف فرما ہے۔ میں اپنے بھائیوں سے گزارش کروں گا کہ پنڈال میں بیٹھے ہوئے بھائیوں میں سے کوئی نعرہ بلند نہ کرے۔ انشاءاللہ اسٹیج سے جب بھی ضرورت محسوس ہوگی ہم انشاءاللہ نعرہ بھی لگائیں گے، کیونکہ وقت کم ہے اور علماء کرام بہت زیادہ ہیں۔ اور دوسری بات، بہت دور دراز سے قافلے پنڈال میں تشریف لا رہے ہیں اور ابھی باہر سے آپ نعروں کی آواز باہر گلیوں سے بھی سن رہے ہیں، اور بھی مندرہ والا سے، ڈسکا سے الحمدللہ ایک بہت بڑا قافلہ ہمارے ضلعی جنرل سیکرٹری قاری محمد صفدر عثمانی صاحب، جنرل سیکرٹری اہل حدیث یوتھ فورس ضلع سیالکوٹ، اور حافظ محمد ذیشان علوی صاحب، صدر اہل حدیث یوتھ فورس تحصیل ڈسکا، حافظ محمد رضوان صاحب، صدر اہل حدیث یوتھ فورس تحصیل سمڑیال، ان کی قیادت میں ایک بہت بڑا قافلہ وہ بھی پنڈال میں پہنچنے والا ہے۔ اور میری تمام بھائیوں سے گزارش ہے، یہ جو آگے بیٹھے ہوئے ہیں اپنا دایاں ہاتھ بلند کر کے اللہ کی توحید کا نعرہ بلند کریں اور اپنی جگہ سے اٹھ کر دو قدم، جتنے بھی یہ بھائی یہاں بیٹھے ہوئے ہیں تمام بھائی دو قدم آگے آ جائیں۔ نعرہ تکبیر کے ساتھ ہی آپ نے اٹھنا ہے اور آگے آنا ہے، دو قدم آگے آ جائیں۔ باہر بہت زیادہ لوگ کھڑے ہیں، ان کو بھی بیٹھنے کا موقع ملے۔ نعرہ تکبیر! اٹھے ماشاءاللہ، اٹھ کے آگے آئیں، آگے بہت زیادہ جگہ ہے، آگے آ کے بیٹھے پیچھے۔ اور یہ آپ کی محبت ہے، آپ کی عقیدت ہے کہ ہر سال یہ کانفرنس، یہ جگہ تنگی دامہ کا شکوہ کرتی ہے۔ یہ صرف اور صرف آپ کا پیار ہے، آپ کی مسلک سے محبت ہے اور آپ کا اللہ کی توحید اور پیارے نبی صلی اللہ علیہ وسلم سے پیار ہے۔ اس لیے آگے آ جائیں اور پیچھے جو ہمارے بھائی کھڑے ہیں انہیں بیٹھنے کا موقع دیں۔ محمد وارث چٹھا صاحب کی قیادت میں محمد والی سے قافلہ پہنچا، اور اسی طرح ہمارے بھائی جناب چودھری ناصر محمود چٹھا صاحب جو حلقہ صوبائی اسمبلی 127 میں ایم پی اے کے امیدوار ہیں، انشاءاللہ وہ بھی اسٹیج پہ تشریف فرما ہے، وہ بھی اپنے قافلے کے ساتھ یہاں پہ تشریف فرما ہے۔ اور اسی طرح محمد ذیشان صاحب جسوراں سے ایک قافلہ لے کے آئے ہیں، ہمارے بزرگ جناب حاجی عبدالغنی صاحب ان کی قیادت میں جسوراں سے قافلہ پہنچا ہے۔ اور اسی طرح ہمارے بھائی جناب چودھری ضیاء الہی جدران صاحب وہ چونڈا سے ایک قافلہ لے کر یہاں پہنچے ہیں۔ اور اسی طرح ہمارے بھائی جناب رانا عبدالشکور صاحب سرائے شاہ فتح سے ایک بہت بڑا قافلہ لے کے یہاں پہ پہنچے ہیں۔ اور اسی طرح حاجی محمد عمر صاحب جنرل سیکرٹری اہل حدیث یوتھ فورس یونین کونسل خانہ والی، وہ بھی الحمدللہ کوٹلی جدران سے ایک قافلہ لے کے یہاں پہنچے ہیں۔ حافظ محمد بلال سلفی صاحب سیالکوٹ سے حاجی پورہ سے اپنے دوستوں کے ساتھ تشریف لائے ہیں۔
मौलाना मोहम्मद मसूद गौरी साहेब, सूफी मोहम्मद सफदर साहेब, मलक शबीर अहमद साहेब नंगलिया से अल्हम्दुलिल्लाह एक काफिला लेके यहाँ पहुंचे हैं। और इसी तरह हमारे भाई जनाब राना खान अफसर साहेब हरवेसपुर से तशरीफ लाए, चौधरी अफकार जज्जा साहेब खान जज्जा से साथियों के हमरा तशरीफ लाए, अजीम बाजवा साहेब नुमाइंदा पैगाम टीवी जफरवाल से तशरीफ लाए। और इसी तरह मौलाना जफर इकबाल मोहम्मदी साहेब पन से तशरीफ लाए, हाफिज जहूर अहमद नुशैरा कक्के जैया से तशरीफ लाए। और इसी तरह हाफिज खलीलुर रहमान साहेब, कारी खलीलुर रहमान साहेब। देखें, ये आप लोगों की मोहब्बत का सबूत है कि आपने हर उस शख्स का उसको नजरअंदाज कर दिया, हर उस शख्स को। ये मैं दुख के साथ कह रहा हूं, कारी साहब तशरीफ फरमा है, मैं इनकी मौजूदगी में कोई इख्तलाफी बात नहीं करना चाहता, लेकिन जिस तरह कि आपको पता है कि ये कॉन्फ्रेंस अल्हम्दुलिल्लाह अरसा 43 साल से वकूफ पजीर होती है। जिस तरह पोलैक की कॉन्फ्रेंस तंजीमी इख्तलाफात अपनी जगह, पोलैक की कॉन्फ्रेंस वो हमारे मसलक की पहचान होती है, इसी तरह इस इलाका में ये अहले हदीस कॉन्फ्रेंस भी हमारे मसलक की पहचान होती है। हम इस तारीख से कम 4 माह पहले एक आर्जी इश्तिहार शाया करते हैं, जिस पर हम ये लिखते हैं कि अहबाब जमात से ये गुजारिश है कि इस डेट को मुंडे की बेरिया में कॉन्फ्रेंस है और इस डेट को इलाका में किसी जगह कॉन्फ्रेंस ना रखें। मगर सितम दर सितम के हमारे दोस्तों ने, अल्लाह ताला उनकी उम्र दराज करे, उन्होंने कल भी एक कॉन्फ्रेंस रखी ताकि मुंडे की बेरिया में लोग ना जाएं। आज भी एक कॉन्फ्रेंस रखी ताकि मुंडे की बेरिया में लोग ना जाएं। फिर कल भी एक कॉन्फ्रेंस रखी है, जो छोटी छोटी जलसियां इसलिए रखी है कि इस जलसे को हम नाकाम करें। लेकिन ये देखें, अल्लाह की तौफीक है, ये हमारी कोई बहादुरी नहीं है, ये रब की तौफीक है, मेरे अल्लाह का फजल है और उसकी रहमत है कि जिस गांव में आज जलसा रखा गया, जिस गांव में आज जलसा रखा गया, उस गांव से अल्हम्दुलिल्लाह 2 बसें, 2 गाड़ियां मुंडे की बेरिया में पहुंची है। कारी खलील और रहमान साहब की क़यादत में, हजरत मौलाना मोहम्मद शफीक साहब की क़यादत में, मौलाना अब्दुल खालक साहब की क़यादत में गिल्लावाला से 2 गाड़ियों का काफिला अल्हम्दुलिल्लाह पंडाल में पहुंचा है। हम उन्हें खुश आमदेद कहते हैं। और इसी तरह जाजोपुर से हमारे भाई उस्मान खादम सल्फी साहब की क़यादत में, हाफिज मोहम्मद आमिर साहब की क़यादत में किला अहमदाबाद से, और इसी तरह हमारे भाई जनाब इलियास मुजाहिद पटवारी साहब, उनकी क़यादत में पसरूर शहर से एक टेवटा यहाँ पे पहुंचा है। और इसी तरह हमारे जनाब हाजी मकबूल अहमद साहब रंदावा से एक काफिला लेके पहुंचे हैं। मौलाना अब्दुल रहमान साहब लवेरे से और मौलाना अब्दुल रहमान साहब मंजके से एक काफिला लेके पंडाल में पहुंचे हैं। और इसी तरह देखें, आज मैं यहां पर एक और भी इंशाल्लाह अनाउंसमेंट करना चाहता हूं। मौलाना मोहम्मद अब्दुल्ला निसार साहब, मौलाना मोहम्मद अब्दुल्ला निसार साहब, मौलाना अब्दुल्ला निसार साहब अल्हम्दुलिल्लाह, ये भी हमारे दोस्तों की मेहरबानी है। कोई हमारे साथ को गैर करे तो हमें तकलीफ ना हो। मौलाना अब्दुल्ला निसार साहब जो अल्हम्दुलिल्लाह कराची से लेकर खैबर तक, पेशावर से लेकर शकरगढ़ तक दिन रात अल्लाह के दीन की तबलीग करते हैं, उन जैसे आलम दीन को मुहर्रम के महीने में हमारे दोस्तों ने 4 साल से पाबंदी लगवा रखी है। और अल्लाह के फजल करम से मैं इस स्टेज पर खड़ा होकर आपसे ये ऐद करता हूं कि इंशाअल्लाह अगले साल जो मुहर्रम की किताब सिक्योरिटी ब्रांच से छपेगी, उसमें मौलाना अब्दुल्ला निसार साहब का नाम नहीं होगा इंशाअल्लाह। मौलाना अब्दुल्ला निसार साहब तशरीफ लाए हैं।
جناب حاجی جوید اشرف صاحب وہ تشریف لائے ہیں، ان کے ساتھ ہم انہیں بھرپور خوش آمدید کہتے ہیں۔ محرم کے بعد سیالکوٹ ضلع میں آج یکم سفر ہے، ضلع سیالکوٹ میں پہلی مرتبہ آمد پر منڈے کی بیریاں تشریف آوری پر دل کی اتھا گہرائیوں سے ہم خوش آمدید کہتے ہیں، اور انشاءاللہ آج کے اس جلسہ میں شہید اسلام حضرت علامہ احسان الہی ظہیر رحمت اللہ تعالی علیہ، ان کے پوتے حافظ ابتسام الہی ظہیر کے لخت جگر الحمدللہ ان قریب گجرات سے ایک جلسہ سے خطاب کر رہے ہیں۔ انشاءاللہ ان قریب وہ بھی انشاءاللہ وہ اسی اسٹیج کی رونق ہوں گے انشاءاللہ تعالی۔ اب میں بلا تاخیر دعوت سخن دیتا ہوں۔ انشاءاللہ ان کے خطاب کے بعد ہم سٹی پسرور کے اہل حدیث یوتھ فورس کے سٹی پسرور کے نظم کا اعلان بھی کریں گے۔ سٹی پسرور سے ہمارے اہل حدیث یوتھ فورس کے نیو صدر حافظ ابو بکر سلیم پسروری صاحب وہ تشریف فرما ہے، اور جناب ابو سفیان صاحب وہ تشریف فرما ہے۔ انشاءاللہ ہم ان کی سٹی پسرور کی قیادت کا یہاں اعلان بھی کریں گے۔ اب میں آپ کے سامنے بلا تاخیر دعوت سخن دیتا ہوں۔ تشریف لاتے ہیں آسمان خطابت کا چمکتا ہوا ستارہ حضرت مولانا قاری محمد یاسین ساجد نقوی صاحب، نعروں کی گونج میں ان کا استقبال کیجئے۔ منڈے کی بیریاں میں پہلی مرتبہ تشریف آوری پر انہیں خوش آمدید کہتے ہیں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان رسالت، ختم نبوت، عظمت صحابہ، عظمت اہل بیت، علماء اہل حدیث حضرت مولانا قاری محمد یاسین ساجد نقوی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا۔ ذی وقار علماء اکرام، بزرگوں اور دوستوں، اسٹیج تے جماعت دے محقق عالم دین، استاد العلماء، مناظر اسلام، فضیلت الشیخ مولانا عبداللہ نثار صاحب حافظہ اللہ تعالی تشریف فرمان، اور اسی طرح معزز مہمان حضرت مولانا قاری محمد اعظم طارق بھٹوی صاحب برادر اکبر وہ بھی تشریف فرمان ہے۔
اور فضیلت الشیخ حضرت مولانا قاری کاشف الرحمان عثمانی صاحب حفظہ اللہ تعالی وہ بھی تشریف فرمان ہے۔ تو میں جو آیت مبارکہ پڑھی ہے اس کی روشنی اندر جو مضمون میرے ذمہ لگایا گیا ہے انشاءاللہ وہ بیان کرنے دی کوشش کراں گا۔ تواڈے درمیان اور بزرگاں دے درمیان زیادہ دیر حائل بھی نہیں ہوواں گا۔ توجہ فرمائیے، اس دنیا اندر بے شمار گروہ موجود نے اور ہر گروہ دا دعویٰ ہے کہ وہ حق تے اور ہدایت نے، جبکہ ہر دعویٰ کرنے والا، ہر مدعی اپنے دعوے تے سچا نہیں ہوندا، یا ہر دعویٰ کرنے والے دا دعویٰ تسلیم نہیں ہوندا۔ دعویٰ اسی دا تسلیم ہوندا ہے جس دے پاس اس دے دعوے تے دلیل موجود ہوئے۔ تو آئیے میں بھی ایک دعویٰ کرنے لگا کہ اللہ دی زمین تے اگر کوئی حق والا مسلک ہے تو صرف اہل الحدیث ہے، اور میں اپنے اس دعوے تے دلائل عرض کرنے دی کوشش کراں گا۔ توجہ فرمائیے، اگر اس طرح سمجھ نہ آئے تو اس طرح سمجھیے کہ جس طرح قرآن پاک دی حقانیت اندر کوئی شک شبہ نہیں ہے، اسی طرح ہی مسلک اہل الحدیث دی حقانیت اندر کوئی شک شبہ نہیں ہے۔ یہ میرا عقیدہ ہے، میرا ایمان ہے، اس بات اندر کوئی شک نہیں۔ بھئی ایک ضروری اعلان سنو کہ قاری محمد اکرم زاد بھٹوی صاحب دی گڈی کھڑی سی تو وہ دی بیک تے نا کسی نے گرے کلر دی مہران گڈی ہے، وہ جڑے ساتھی دی ہے وے وہ جا کے نا تے وہ ذرا ہٹاؤ، انہوں نے جانا ہے تے وہ گڈی ذرا تھوڑی جی سائڈ تے کر چھوڑ۔ میں کہہ رہا ہاں کہ قاری اکرم زاد بھٹوی صاحب جڑے نے انہاں دی گڈی کھڑی ہے تے انہاں دی گڈی دی بیک سائڈ تے کسی نے اپنی گڈی لائی ہے، مہران گرے کلر دی مہران گڈی جڑی ہے نا وہ جا کے 785 نمبر ہے وہ دا، وہ جڑے بھائی دی گڈی ذرا سائڈ تے کرو پلیز۔ غور فرمائیے، اس بات اندر کوئی شک نہیں ہے کہ میرے اندر، میری جماعت علماء اندر، اکابرین اندر بے شمار غلطیاں اور کمیاں کوتاہیاں موجود نے، لیکن اللہ دے فضل و کرم دے نال مسلک اہل الحدیث اندر کوئی غلطی موجود نہیں ہے۔ غلطی تو مبرہ، غلطی تو منزہ، غلطی تو پاکیزہ۔ اگر اللہ دی زمین تے کوئی مسلک ہے تو صرف اہل الحدیث دا ہے، اور لازم بات ہے کہ اس کانفرنس اندر ایسے احباب بھی تشریف فرما ہون گے جو اہل الحدیث نہیں، تو میں انہوں دا اپنے اہل الحدیث احباب تو زیادہ احترام اور قدر کرنا، لیکن میرے پیغام تے توجہ کیجئے۔ جو احباب اس تذبذب دے شکار نے کہ دنیا اندر تو کئی گروہ موجود نے، اسی کیویں تعین کراں گے انہاں اندروں حق والا گروہ کیڑا ہے، انہاں اندروں سچا گروہ کیڑا ہے، انہاں اندروں ہدایت تے گروہ کیڑا ہے۔ آئیے اس تذبذب اندروں نکلیے اور حق نو پہچانیے۔ اس دنیا دے اندر بے شمار گروہ موجود نے، انہاں دے اندروں حق والے گروہ دی نشاندہی کرنی ہے۔ تو آئیے غور فرمائیے، میرے پیغام نو نوٹ کیجئے۔ مسلک اہل حدیث ایک جناب علی کتاب و سنت دا نام ہے، مسلک اہل حدیث قرآن دا نام ہے، مسلک اہل حدیث میرے تو اٹے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث دا نام ہے۔ تو آئیے توجہ فرمائیے، اس تذبذب اندروں نکلیے کہ جناب سارے ہی ٹھیک نے، کیویں پتہ چلے گا حق تے کون ہے؟ اگر آج بھی پتہ نہیں چلنا حق تے کون ہے تو پھر بتلائیے قرآن پاک دے نزول دا مقصد کیا ہے۔ فرمایا تبارک الذی نزل الفرقان، اللہ فرما رہے نے اسی قرآن پاک نو اس واسطے نازل کیتا ہے تاکہ حق اور باطل دے درمیان فرق کرے۔ اگر قرآن پاک دے آن تو بعد بھی پھر بھی تو فرق نہ کر سکے کہ حق تے کون ہے باطل تے کون ہے،
پھر بتلاؤ صحیح قرآن پاک تو تسی کی جناب علی حاصل کیتا ہے؟ اگر قرآن پاک دی آمد تو بعد بھی میں اور تسی حق اور باطل دے درمیان فرق نہ کر سکیے، پھر اسی قرآن دا مطالعہ کیتا ہی نہیں۔ آئیے حق نو پہچانیے، نکلیے اور حق دی تلاش اندر آگے بڑھیے، قرآن پڑھیے، حدیث پڑھیے۔ اگر آج بھی تسی حق دی تلاش اندر نکل پڑو، میرا ایمان اور یقین ہے اللہ تو انہوں حق بات ضرور عطا کر دے گا۔ اے سیدنا سلیمان فارسی رضی اللہ تعالیٰ نے، سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ جناب علی مجوسی مذہب دے نال تعلق ہے، پھر عیسائی مذہب قبول کیتا ہے، اپنے استاد دے پاس رہ رہے نے، عیسائی پادری دے پاس زندگی بسر کر رہے نے۔ جدو انہاں دے استاد عیسائی پادری دی موت دا وقت قریب آیا، اس نے سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ نے بلایا، کہنے لگا سلمان ہو سکتا میری زندگی وفا نہ کرے، لیکن ایک میرا تیری طرف پیغام ہے، ایک بات یاد رکھنا، میں اپنے دور دا بہت بڑا عالم ہاں، میں تورات دا بھی عالم ہاں، میں انجیل دا بھی عالم ہاں، میں زبور دا بھی عالم ہاں، میری زندگی دے مطالعہ دا نچوڑ ہے، ایک نبی ضرور آئے گا، اگر وہ نبی تیری زندگی اندر آ جائے، اس نبی دا کلمہ پڑھ کے اس نبی دا غلام بن جانا۔ سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ فرمانے لگے اے استاد جی، وہ نبی تو آئے گا جنہ دے بارے تسی خوشخبری دے رہے ہو، لیکن اس نبی دی علامت اور نشانی کیا ہوئے گی کہ وہ نبی آ جائے؟ میں کس طرح پتا چلے گا اے اوہی نبی نے جنہ دے بارے میرے استاد نے رہنمائی کیتی ہے؟ تو استاد کہنے لگا سیدنا سلمان فارسی نو، اے سلمان فارسی، وہ جو نبی آئے گا جنہ دا میں تنو کلمہ پڑھنے دی تلقین کر رہا، جو اللہ دے سچے رسول ہونگے، جو اللہ دے نبی ہونگے، جنہ دے آن دی آمد دی خوشخبریاں تورات زبور و انجیل اندر موجود نے، انہاں دی سب تو پہلی علامت تے ہوئے گی وہ نبی جس بستی اندر آئے گا اس بستی اندر کھجوراں عام ہونگیاں، وہ کھجوراں والی بستی ہوئے گی۔ اور اس نبی دی دوسری نشانی یہ ہوئے گی صدقہ نہیں کھائے گا، اور اس نبی دی تیسری نشانی یہ ہوئے گی تحفے نو قبول فرمان گے، اور اس نبی دی چوتھی نشانی یہ ہوئے گی انہاں دے دونوں کندیاں دے درمیان اندر نبوت دی مہر ہوئے گی۔ جس ہستی اور شخصیت اندر تو یہ چاروں نشانیاں پالے وہ اللہ دا سچا نبی اور رسول ہے۔ اے الفاظ کہنے تو بعد سلمان فارسی رضی اللہ تعالیٰ فرماندے نے میرے استاد فوت ہو گئے، استاد دی وفات تو بعد میں اس نبی اس پیغمبر دی تلاش اندر نکلنے واسطے کھجوراں والی بستی دی تلاش اندر نکلیا، اے حق دی تلاش اندر نکل رہنے۔ سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ آپ فرماندے نے میں تلاش کر دے آخر کھجوراں والی بستی مدینہ پاک اندر پہنچیا، مدینہ پاک اندر آ کے غلامی دی زندگی بسر کرنی شروع کی تھی۔ سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ نے ادھر سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ مدینہ پاک اندر آ چکے، ادھر مکہ پاک اندر میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبوت دا اعلان فرما چکے۔ سیدنا سلمان فارسی مدینہ پاک اندر غلامی دی زندگی بسر کر رہے نے، مزدوری کر رہے نے، غلامی دی زندگی گزار رہے نے۔ آخر نبی علیہ السلام جدو ہجرت کر کے مکہ پاک تو مدینہ پاک اندر تشریف لائے، سیدنا سلمان فارسی فرماندے نے میں کھجور تے چڑھیا ہویا پھل اتار رہا، میرا مالک کھجور دے نیچے کھڑا ہے، ایک آنے والا میرے مالک دا رشتہ دار آیا، آ کے کہنے لگا تواڈے علم اندر ایک شخص نے نبوت دا دعویٰ کیتا ہے، مکہ پاک تو ہجرت کر کے ساڑی اس بستی یسر مدینے دے اندر تشریف لے کے آئے نے، انہاں اعلان کیتا ہے منو اللہ نے نبی بنایا ہے، کیا تواڈے بات علم اندر پہنچیے؟ وہ مالک کہنے لگا میرے علم اندر تو بات نہیں پہنچی۔ جدو سیدنا سلمان فارسی نے یہ الفاظ سنے، سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ فوراً کھجور تو نیچے اترے، کیونکہ سلمان کھجورہ توڑن تے نہیں سن آئے، سلمان تے اس نبی دی تلاش اندر سن جڑے نبی دے بارے استاد نے رہنمائی کیتی ہے۔ سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ نیچے اترے، اپنے مالک نو کہنے لگے کون ہے وہ نبی، کدھر آیا ہے، کیا اس دی جناب علی کس جگہ تے رہائش ہے؟ مالک نے زوردار تھپڑ ماریا، کہنے لگا تینوں کیا کام ہے اس نبی نا، جا اپنا کام کر، کھجوراں توڑنا تیرا کام ہے، کھجوراں توڑ۔ سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ دوبارہ کھجور دے درخت چڑھ گئے نے، کھجوراں توڑ رہے نے، پھر موقع پا کے رات دے وقت پہنچے نے سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ دے گھر دے اندر میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے آئے۔ نبی علیہ السلام دے پاس کچھ کھجوراں لے کے آگے کہنے لگے اے محمد صلی اللہ علیہ وسلم تسی ہجرت کر کے آئے، تواڈے غریب صحابہ تواڈے ساتھ نے، اے چند کھجوراں میں صدقے اندر لے کے آیا، قبول فرماؤ۔ نبی علیہ السلام نے کھجوراں پکڑیاں،
اور اپنے صحابہ نو دے چھوڑیاں. فرمایا میرے صحابہ تسی کھا لو, میں محمدی ذات تے اللہ نے صدقے نو حرام کر چھوڑے ہے. سیدنا سلمان فرمانے لگے میں کہا دوسری نشانی بھی پوری ہو گئی. پہلی نشانی کہ کھجوراں والی بستی ہے, اور دوسری نشانی کہ پیغمبر صدقہ بھی نہیں کھاندے. پھر میں چند دن گزرے, پھر میں کھجوراں لے کے آیا. میں کہا محمد صلی اللہ علیہ وسلم اس دن میں کھجوراں بطور صدقہ لے کے آیا, تسی تناول نہیں فرمائیاں, یا بطور تحفہ میں کھجوراں لے کے آیا, قبول فرماؤ. نبی علیہ السلام نے قبول فرمایا تحفے نو, خود بھی کھجوراں کھائیاں, اپنے صحابہ اکرام نو بھی کھلائیاں. سیدنا سلمان فرماندے نے میں کہا تیسری نشانی بھی اس نبی اندر پوری ہو چکی ہے جو استاد نے بتلائی سی. حق دی تلاش اندر سیدنا سلمان فارسی مسلسل جناب علی محنت تگو دو کر رہے نے. سیدنا سلمان فارسی فرماندے جدو تیسری نشانی بھی پوری ہو گئی تو سلمان فارسی رضی اللہ تعالیٰ نے نبی علیہ السلام دے کبھی دائیں کندھے دی طرف دیکھ دینے, کبھی بائیں دی طرف. نبی علیہ السلام بھانپ گئے کہ سلمان فارسی نبوت دی مور دیکھنا چاہتے نے. نبی علیہ السلام نے کپڑا ہٹایا, سلمان فارسی رضی اللہ تعالیٰ نے مصطفیٰ دے دونوں کندھیاں دے درمیان نبوت دی مور دیکھی, کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. جدو مسلمان ہوئے صحیح مسلم اندر الفاظ موجود, نبی علیہ السلام نے پورا واقعہ بیان کیتا. نبی پاک نے فرمایا میرے صحابہ سنو, اگر حق بات سریا یا ستارے تے بھی پہنچ جائے, سورج تے بھی اگر حق بات پہنچ جائے, چاند تے بھی حق بات پہنچ جائے, میرا سلمان اتھوں بھی حق بات لے کے زمین تے آ جاندہ. حق دی تلاش اندر نکلو تو صحیح, اللہ حق بات ضرور عطا کر دے. تقلید دی پٹی اتارو تو صحیح, تقلید دی اینک اتارو تو صحیح, اے جمود توڑو تو صحیح, نکلو تو صحیح, قرآن نو پڑھو تو صحیح, حدیث رسول نو پڑھو تو صحیح. اگر اس طرح سمجھ نہیں آئی تو پھر اس طرح سمجھئے. اگر حق بات نو تلاش کرنا چاہندے ہو, اگر دیکھنا چاہندے ہو کیڑا مسلک اہل حق دا ہے, تو آئیے طریقہ میں بتلانے لگا, توجہ کیجئے. جائیے, اگر جس بھی مکتبہ فکر نہ توڑا تعلق ہے, جس بھی گروہ نہ توڑا تعلق ہے, جائیے اپنے علماء دے پاس. اگر بریلوی مکتبہ فکر نہ تعلق ہے, پورے ادب و احترام نہ محبت نہ, جائیے اپنے عالم کو سوال کیجئے کہ حضرت قرآن پاک تو بعد اسلام دی سب تو بہترین کتاب کون سی ہے؟ تیرا عالم جواب دے گا قرآن پاک تو بعد اسلام دی بہترین کتاب صحیح البخاری ہے. پھر جناب علی تو صحیح البخاری لے. اگر دیوبند مکتبہ فکر نہ تعلق ہے, جائیے اپنے عالم کو سوال کیجئے حضرت قرآن پاک تو بعد بہترین کتاب کون سی ہے؟ بریلوی عالم بھی یہی جواب دے گا صحیح البخاری ہے. دیوبندی عالم بھی یہی جواب دے گا صحیح البخاری ہے. پھر جناب علی اگر تہاڈا تعلق کسی اور مکتبہ فکر نہ ہے, اگر آل الحدیث ہو, آئیے اپنے عالم نے پوچھئے سوال کیجئے حضرت ساڑھے نزدیک قرآن پاک تو بعد بہترین کتاب کون سی ہے اسلام دی؟ اہل حدیث عالم بھی جواب دے گا صحیح البخاری ہے. پھر میں کہنا چاہنا جدو بریلویت نزدیک بھی صحیح البخاری ہے, دیوبند نزدیک بھی صحیح البخاری ہے, اہل حدیث نزدیک بھی صحیح البخاری ہے. لیجئے صحیح البخاری, کھولیے صحیح البخاری, پڑھیے صحیح البخاری. اگر صحیح البخاری اندر عقیدہ بریلویت موجود ہوئے پھر بریلوی حق تے ہونگے. اگر صحیح البخاری اندر عقیدہ دیوبند موجود ہوئے پھر دیوبند اہل حق ہونگے. اگر صحیح البخاری اندر اہل حدیث تا عقیدہ موجود ہوئے پھر آل الحدیث اہل حق ہونگے. آئیے پڑھیے دیکھیے صحیح البخاری, توجہ کیجئے. میں جو پیغام دینا چاہنا صحیح البخاری لیجئے, کھولیے. اگر سمجھنا چاہتے ہو سمجھیے صحیح البخاری کھولیے. صحیح البخاری دے اندر کتاب الوحی کھولیے. وحی دے بارے جو عقیدہ جناب علی آل الحدیث دا ہے وہی عقیدہ صحیح البخاری اندر ہے. اہل حدیث دے نزدیک دین وحی دا نام ہے, دین وحی دا نام ہے. دیوبند اور بریلویت عقیدہ صحیح البخاری دی کتاب الوحی اندر موجود نہیں ہے. آگے بڑھیے, کتاب الایمان کھولیے. ایمان دے بارے اندر جو عقیدہ آل الحدیث دا ہے وہ صحیح البخاری اندر موجود ہے. اہل حدیث دا عقیدہ ہے ایمان کم بھی ہوندہ ہے, ایمان زیادہ بھی ہوندہ ہے. بریلوی اور دیوبند دا عقیدہ ہے ایمان اندر کمی پیشی نہیں ہوندی. اہل حدیث دا عقیدہ کتاب الایمان صحیح البخاری اندر موجود ہے. اور آگے بڑھیے, کتاب الصلاۃ کھولیے. نماز کے اندر آل الحدیث نماز شروع کر دے, اپنے دونوں ہاتھ اگر کندھیاں تک اٹھاندہ ہے تو روایت صحیح البخاری اندر موجود ہے. اہل حدیث اللہم باعث بھئی نہیں پڑھدا ہے, روایت صحیح البخاری اندر موجود ہے. اہل حدیث سورہ فاتحہ نماز اندر پڑھدا ہے, روایت صحیح البخاری اندر موجود ہے. سینے تے ہاتھ باندھ ہے, روایت صحیح البخاری اندر
मौजूद है। रुकू जांदे नमाज शुरू कर दे, रुकू अंदर जांदे रुकू तो सर उठांदे अगर रफुल यदैन करदा है। हदीस सहीह बुखारी अंदर मौजूद है। 735 नंबर हदीस, 736 नंबर हदीस, 737 नंबर हदीस, 738 नंबर हदीस, 739 नंबर हदीस। ये 5 अहादीस रफुल यदैन दियां किताब सलात अंदर सहीह बुखारी अंदर मौजूद ने। और आगे बढ़िए, अगर अहले हदीस हमदन कसीरन दे अल्फाज पढ़दा है, दलील सहीह बुखारी अंदर मौजूद है। अहले हदीस दा एक एक अकीदा, एक एक नजरिया, अगर जनाजे दा मसला ले लो जो जनाजा आलुल हदीस दा है वो सहीह बुखारी अंदर मौजूद है। बरेलविया दे जनाजे दा तरीका सहीह बुखारी अंदर मौजूद नहीं है। देवबंद दे जनाजे दा तरीका सहीह बुखारी अंदर मौजूद नहीं है। अगर जनाब अली और आगे बढ़िए, वुजू दे मसाइल ले लो, वुजू दा जो तरीका आलुल हदीस दा है वो सहीह बुखारी अंदर मौजूद है। जो देवबंद दे नजदीक वुजू दा तरीका है, रब्बे अकबर दी कसम, वो सहीह बुखारी अंदर मौजूद नहीं है। जाइए, मैं अहले हदीस यूथ फुरस्ते इस अजीम स्टेज तो ऐलान करने लगा, एक सही हदीस, एक सही हदीस वुजू दे अंदर उल्टे हाथां दे नाल गर्दन दा मसा करने दी तुसी दिखा दो, तुहाडा मसलक आज ही मैं कबूल करने वास्ते तैयार हां। एक सही हदीस पेश कीजिए, अगर पेश कर दो असी तुहाडे जूते उठाने लई तैयार। अगर पेश ना कर सको फिर मेरी दावत पे गौर करो। फरमाया वइज़ा कीला लहुम तालू वइज़ा कीला लहुम तालू इला मा अनज़लल्लाह व इलर रसूल राइतल मुनाफिकीना यसुद्दूना अनका सुदूदा। अल्लाह पाक दी आवाज है। फरमाया वइज़ा कीला लहुम तालू, फरमाया महबूब जी इन्होंने फरमा दो तालू आ जाओ। जमा दा सीगा, रब आवाज दे रहे हैं, पुकार अल्लाह पाक दी है, अल्फाज अल्लाह पाक दे ने। फरमाया तालू, जमा दा सीगा, देवबंदियो आ जाओ, तालू बरेलवियो आ जाओ, तालू अहले हदीसो आ जाओ। अल्लाह जी किधर बुला रहे हो? आइए सुनिए, मेरे पैगाम ते नोट कीजिए। तालू इला मा अनज़लल्लाह, असी नहीं बुला रहे जनाब अली किसी शहर दी तरफ, असी नहीं बुला रहे किसी हस्ती दी तरफ। तालू इला मा अनज़लल्लाह, आ जाओ उस चीज की तरफ जो अल्लाह ने नाज़िल की थी है, यानी कुरान वाल आ जाओ। तालू इला मा अनज़लल्लाह व इलर रसूल, और प्यारे हबीब जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस वाल आ जाओ। आ जाओ किधर? तालू इला मा अनज़लल्लाह व इलर रसूल राइतल मुनाफिकीना यसुद्दूना अनका सुदूदा। फरमाया महबूब जी नहीं आंदे, तुहाडी वजह तो नहीं आंदे, नहीं छोड़ सकते, मेरा कोई मसला नहीं। महबूब जी मेरी तौहीद वाल आंदे ने, तुहाडी सुन्नत वाल नहीं आंदे। महबूब जी मैनू ते मनदे ने, तुहाडी सुन्नत दे इनकारी ने। नहीं छोड़ सकते इमाम अबू हनीफा को, नहीं छोड़ सकते इमाम शाफी नू, महबूब जी नहीं छोड़ सकते इमाम मालिक नू, नहीं छोड़ सकते इमाम अहमद बिन हंबल नू। आओ लोगो दावत गौर करो। वइज़ा कीला लहुम तालू तालू इला मा अनज़लल्लाह व इलर रसूल राइतल मुनाफिकीना यसुद्दूना अनका सुदूदा। आ जाओ कुरान वाल आ जाओ। आओ प्यारे हबीब जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस वाल आ जाओ। मेरे तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस के अंदर ही निजात है, कुरान अंदर निजात है, हदीस मुस्तफा अंदर निजात है। आइए मैं इस थोड़े जे वक्त दे अंदर मसलक अहले हदीस की हकानियत दे दलाइल अर्ज करना चाहना। फरमाया वइज़ा कीला लहुम तालू तालू इला मा अनज़लल्लाह व इलर रसूल राइतल मुनाफिकीना यसुद्दूना अनका सुदूदा। छोड़ उनको बात खोले की करन दिया नु एक ते बरेलवी ते नहीं अच्छा हल्दी सी तो फिर केड़ी दुश्मनी। वइज़ा कीला लहुम तालू, ए तो ठीक है, तालू इला मा अनज़लल्लाह व इलर रसूल राइतल मुनाफिकीना यसुद्दूना अनका सुदूदा।
सुदूदा। फरमाया आ जाओ कुरान वाला आ जाओ, आओ प्यारे हबीब जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस वाला आ जाओ। मैं इस मुख्तसर वक्त दे अंदर मसलक अहले हदीस दी हक्कानियत दे दलाइल अर्ज करना चाहना। मैं दावा कीता है अल्लाह दी ज़मीन ते आलुल हदीस तो इलावा कोई अहले हक दा मसलक नहीं है। आज कोई उठता है कहंदा 100 साल पहले इन्हां दा वजूद कोई नहीं, कोई उठता है आंदा जनाब अली नौज़ुबिल्लाह मलका विक्टोरिया दी औलाद ने, कोई उठ के आंदा गैर मुकल्लद कल दी पैदावार ने। आओ सुनो मसलक अहले हदीस दी हक्कानियत मैं दलाइल अर्ज करना चाहना। कोई कहंदा जनाब अली इमामां नूं नहीं मनदे। मैं कहा अच्छा असीं इमामां नूं कोई नहीं मनदे, नहीं मनदे। मैं कहा तुसीं मनदे हो? जी मनदे आ। मैं कहा यार जिवें तुसीं मनदे हो उवें असीं भी मनने आ। नहीं नहीं तुसीं नहीं मनदे। मैं कहा तुसीं किवें मनदे हो? असीं इमाम अबू हनीफा दी तकलीद करने आ। ते मैं कहा इमाम शाफी नूं किवें मनदे हो? इमाम मालिक नूं किवें मनदे हो? इमाम अहमद बिन हंबल नूं किवें मनदे हो? असीं तकलीद इमाम अबू हनीफा दी करने आ, बाकी तिन्हां नूं वैसे मनने आ, वैसे बाकी तिन्हां नूं वैसे। मैं कहा तुसीं वैसे ही हो, तुसीं तिन्हां नूं वैसे मनदे हो ते सानू आंदे हो तुसीं इमामां नूं को नहीं मनदे। मैं कहा मौलवी जी असी चौवां इमामां नूं वैसे मनने आ, इताअत मुहम्मद मुस्तफा दी करने आ। साडा मसलक ते बड़ा निखरिया ते सोने दा जनाब अली सुथरा मसलक है। वाइदा कीला लहुम तालू इला मा अनज़लल्लाह व इला रसूल राइतल मुनाफिकीना यसुद्दूना अनका सुदूदा। मेरे तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते अल्लाह ने कुरान नाज़िल कीता है। मसलक अहले हदीस दी हक्कानियत दी पहली दलील अर्ज करने लगा। फरमाया अल्लज़ीना आमनू व लम यल्बिसू ईमानहुम बिज़ुल्मिन उलाइका लहुमुल अम्न व हुम मुहतदून। फरमाया महबूब जी हदायत होई ने अल्लज़ीना आमनू, हदायत याफ्ता कौन ने? अल्लज़ीना आमनू वलम यल्बिसू ईमानहुम बिज़ुल्मिन उलाइका लहुमुल अम्न। फरमा महबूब जी जिन्होंने ईमान दे अंदर शिरक दी मिलावट नहीं की थी, जिन्होंने अपने ईमान दे अंदर उलाइका लहुमुल अम्न व हुम मुहतदून, जिन्होंने अपने ईमान दे अंदर जुल्म नहीं मिलाया। जुल्म तो मुराद की है, खोलिए सहीह बुखारी, सहीह बुखारी किताब तफसीर अंदर रवायत मौजूद। नबी पाक ने फरमाया इन्न शिरक लज़ुल्मुन अज़ीम। फरमाया जुल्म तो मुराद शिरक है। जिन्हें अपने ईमान के अंदर शिरक नूं दाखिल ना कीता वो अहले हक है, वो जमाते हक है। फिर मैं कह सकना अल्लाह दी ज़मीन ते वाहिद गिरोह आलुल हदीस है जिन्हां दे अकीदे अंदर शिरक मौजूद नहीं। सानू गैर मुकल्लद तो किया गया है, ला मजहब तो किया गया है, अंग्रेज ते दौर दी पैदावार तो किया गया है, लेकिन अल्लाह तेरी ज़मीन ते आलुल हदीस नूं मुशरिक कहने वाला कोई नहीं है। बरेलवी भी तस्लीम करदा है अहले हदीस शिरक नहीं करते, देवबंदी भी तस्लीम करदा है अहले हदीस शिरक नहीं करते। अहले हदीस ताकीद है तौहीद ते गैरां ने भी तस्लीम कीता है। फिर मैं क्यों ना कहा वाइज़ा कीला लहुम तालू, जिन्ना को कीदा तौहीद उन्हां नाल मिलना यही हक ते ने। जे हक ते आना चाहते हो तो आ जाओ। तालू इला मा अनज़लल्लाह व इला रसूल राइतल मुनाफिकीना यसुद्दूना अनका सुदूदा। मसलक अहले हदीस दी हक्कानियत दी दूसरी दलील सुनिए। मेरे तुहाडे पीरो मुर्शिद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, हदीस सहीह बुखारी अंदर मौजूद है। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मेरे सहाबा जी महबूब जी फरमा उस वक्त तक मेरी उम्मत हक ते रहेगी, भलाई ते रहेगी, खैर ते रहेगी। महबूब जी कब तक? फरमाया जब तक शहरी अंदर तखीर करनगे, इफ्तारी अंदर जल्दी करनगे। अल्लाह दी ज़मीन ते सिवाय आलुल हदीस ते कोई ऐसा गिरोह मौजूद नहीं जेड़े शहरी अंदर तखीर करदे होन, इफ्तारी अंदर जल्दी करदे होन। वाहिद आलुल हदीस ने जेड़े सहरी तखीर कर देने, इफ्तारी जल्दी कर दे। उधरों तो आवाज आती हजरात अजे 5 मिनट रहंदे होंदे ने साड़ी अजान, हजरात खाना पीना बंद कर दो, मैं अजान 5 मिनट ठहर के दियां। इंज ऐलान कर रहा जिवें इहदे घरों खा रहे हैं। हजरात खाना पीना बंद कर दो। ते जे जनाब अली इफ्तारी दा वक्त आया तो कहंदा हजरात रोजा ना खोलियो, वाबियां दी अजान ने। सरगोदे 33 चक दे अंदर इस रमजान अंदर जो मरकज इमाम बुखारी तो शेख अजान हुई ना
دیوبند مسجد دے اندروں آواز اٹھی کہ حضرات اس اذان تے روزہ افطار نہ کرنا، یہ اہل حدیثوں کی اذان ہے، وہابیوں کی اذان ہے۔ میں کہا پتر اسی تے روزہ ادو افطار کر رہے ہیں، نبی پاک نے فرمایا سحری تاخیر کرو، افطاری جلدی کرو، اسی تے سنت دے مطابق روزہ افطار کر رہے ہیں، تو تو سنت تو ہٹ کے اعلان کر رہے ہیں، اور اللہ نے تدے تینوں گمراہ کیتا ہے، اللہ نے تدے ذلیل کیتا ہے، اللہ نے اذان چھین لئیے، جو روزہ رکھن دی باری ہے اللہ نے تینوں ڈھول دیتا ہے، ڈھول کھڑکا، ڈھول تے روزہ افطار کر ذرا، ڈھول تے سحری کھا، ڈھول تے تو سیرن بجا کے روزے نو افطار کر رہے ہیں۔ یہ اللہ نے صرف اہل الحدیث نو عطا کیتا ہے۔ اسی سحری بھی جناب علی سحری اندر تاخیر کرنے ہیں، افطاری اندر جلدی کرنے ہیں۔ میرے محبوب نے فرمایا او گروہ حق تے ہوئے گا، او گروہ سچا ہوئے گا جڑے افطاری اندر جناب علی جلدی کرنگے، سحری اندر تاخیر کرنگے۔ پھر میں اس حدیث کی روشنی اندر کہہ سکنا اللہ دی زمین تے اگر اہل حق کا کوئی گروہ ہے وہ اہل الحدیث کا گروہ ہے۔ ایک اور حدیث تے توجہ فرمائیے، سنن ابن ماجہ اندر کتاب الجہاد دے اندر باب الامار اندر روایت آندی ہے، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ جی، محبوب جی فرمایا میرے صحابہ کچھ ایسے لوگ آ جان گے جڑے میریاں سنتا مٹا دینگے اور بدعتاں نو عام کر دینگے۔ صحابہ نے پوچھا محبوب جی وہ کیڑے لوگ ہونگے، انہاں دیاں کوئی نشانیاں تے دس دو، انہاں دی کوئی علامت تے دس دو، اگر ساڑھے زمانے اندر آ جان اسی انہاں تو بچ جائیے۔ نبی پاک نے فرمایا میرے صحابہ انہاں دی پہلی نشانی اے ہوئے گی وہ نمازاں لیٹ پڑھ دے ہونگے، نمازاں لیٹ پڑھ دے ہونگے۔ تے مکہ پاک تو لے کے منڈے کی بیریاں دے اس جناب علی اس جامعہ مسجد تک کیڑا گروہ ہے جڑا ہر نماز اول وقت اندر پڑھ دے ہیں، سوائے آل الحدیث تے کوئی بھی ایسا موجود نہیں جڑا نماز اول وقت اندر پڑھے۔ آل الحدیث نے جڑے ہر نماز اول وقت اندر پڑھ دے نے۔ پھر میں کیوں نہ کہاں وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا۔ میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا مسلک اہل حدیث دی حقانیت دی چوتھی دلیل عرض کرنے لگا۔ حدیث سلسلہ حدیث صحیح اندر امام البانی رحمت اللہ علیہ نے نقل فرمائی ہے، میرے محبوب نے فرمایا میرے صحابہ یہودی میریاں 3 سنتاں تو حسد کر دینے۔ یا رسول اللہ کیڑیاں 3 سنتاں؟ فرمایا ایک سلام والی، کیڑی سنت؟ سلام والی، سلام والی سنت تو یہود و نصارہ حسد کر دینے۔ اس حدیث نہ حدیث ملاؤ صحیح البخاری دی، میرے محبوب نے فرمایا اس وقت تک قیامت نہیں آئے گی جب تک میری امت دے لوگ بھی یہود و نصارہ دے طریقے تے نہ چل نکلن۔ یہود و نصارہ کی کر دینے؟ سلام والی سنت و حسد کر دینے۔ آج بھی ایسے لوگ موجود نے جڑے اندر یا علی مدد مولا علی مدد سلام دی جگہ تے سلام کہن دینے، یا علی مدد مولا علی مدد السلام علیکم دی سنت نو چھوڑے ہے، اور دوسرے مکتبہ فکر نے جناب علی سلام دی جگہ تے یہ الفاظ لے آندے مدینہ چل مدینہ چل مدینہ آ مدینہ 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 دے الفاظ گا کے سلام دی سنت نو چھوڑے آوے۔ آل الحدیث نے جنہ اس سنت دی حفاظت کی تھی ہے، جدوں مل دینے آپس کے اندر ملاقات کر دینے کی آن دینے السلام علیکم۔ یہ سنت بھی آج آل الحدیث کے پاس محفوظ ہے۔ دوسری سنت نبی علیہ السلام نے فرمایا یہودی میری دوسری جس سنت و حسد کر دینے وہ اونچی آمین والی ہے۔ وہ کیڑی سنت ہے؟ اونچی آمین دی۔ ایک مولوی کہنے لگا اونچی آمین نہیں کہنی چاہیے۔ میں کہا حضرت کی فرما رہے ہو؟ اونچی آمین نہیں کہنی چاہیے۔ میں کہا کیا کی رہے ہو؟ اونچی آمین نہیں کہنی چاہیے۔ میں کہا فرما کی رہے ہو؟ اونچی آمین نہیں کہنی چاہیے۔ میں کہا کیا کی رہے ہو؟ اونچی آمین ہی کہہ رہا۔ تو میں کیا کی رہے ہو؟ اونچی آمین نہیں کہنی چاہیے۔ تو میں کہن کی ڈیا آپ بھی اونچی آمین ہی کہہ رہے ہیں نا؟ اونچی آمین نہیں کہنی چاہیے۔ میں کہا مولوی جی اس وقت تک اگے چال ہی نہیں تسی سکتے جب تک اونچی آمین نہ کہہ لو۔ کس طرح؟ میں کہا جو تسی بچپن دے اندر گئے سو پڑھنا اپنے استاد کو مدرسے اندر، تو استاد نے جو سورہ فاتح سکھلائی سی تو اس آکھے سی غیر المغضوب علیہم ولا الضالین۔ سورہ فاتح ساری پڑھائی الحمدللہ رب العالمین، تو کہ الحمدللہ رب العالمین۔ استاد نے کہا الرحمن الرحیم، تو کہ الرحمن الرحیم مالک یوم الدین۔ اسی طرح چل دے ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم۔
صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. تم بھی کیا غیر المغضوب علیہم ولا الضالین. اگے استاد نے کہا پتر پڑھ کی استاد جی اوئی جڑی اچھی نہیں پڑھنی. پڑھ پتر کی استاد جی اوئی جڑی اچھی نہیں پڑھنی. پڑھ پتر کی اوئی جڑی اچھی نہیں پڑھنی. نبی پاک نے فرمایا سنتا میریاں دنال یہود و نصارہ حسد کر دینے. ایک انہاں در سنت اونچی آمین کہنے والی, اونچی آمین کہنے دی سنت آج اللہ دی زمین تے آل الحدیث دے پاس موجود ہے. اہل حدیث تو علاوہ یہ سنت کسے دے پاس محفوظ نہیں. اور تیسری سنت میرے محبوب نے فرمایا پاؤں نہ پاؤں ملان والی سنت یہود و نصارہ اس تو بھی حسد کر دینے. یہ تینے سنتاں بھئی ایک وقت آل الحدیث دے پاس موجود نے. اہل حدیث بھی نماز دے اندر پاؤں نہ پاؤں ملان دینے. اور پھر میں کیوں نہ کہاں یہ تینے سنتا جدو اہل حدیث کے پاس موجود نے میرے مسلک دی حقانیت دی دلیل ہے. پھر آ جاؤ تعالوا الی ما انزل اللہ و الی الرسول رأیت المنافقین یصدون عنک صدودا. آج کیا جاندہ جناب علی انہاں نے کی اہل حق ہونا ہے. انہاں دی تو 100 سال پہلے مسجد ہی کوئی نہیں. میں کہہ رہے ہو حضرت تواڈی 100 سال پہلے مسجد ہی کوئی نہیں. تسی تے ہے ہی 100 سال پہلے کوئی نہیں سی. میں کہا چلو اسی تے 100 سال پہلا کوئی نہیں سا تے تسی کدوں دے ہو. اسی بہت پرانے سانو نہ پوچھو اسی بہت زیادہ پرانے. میں پھر بھی کدوں دے ہو. امام احمد رضا تو شروع ہوئے. نہیں اسی اس تو بھی بڑے پہلا دے. تسی سوچ رہے ہو کہ امام ابو حنیفہ تو. میں کہا جی میں ہی سوچا کہ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ تو تسی شروع ہوئے. نہیں ہیں اسی حنفی لیکن اسی امام ابو حنیفہ تو بھی پہلے دے ہاں. میں کہا پہلا پتر ویکھے جڑا پیو تو پہلے کوٹھے تے چڑھے کھلوتا ہے حنفی لیکن ہے امام صاحب تو پہلے دے. میں کہا سن اہل حدیث کے بارے کہنے والو اہل حدیث 100 سال پہلے نہیں سن. میں صدی بصدی اہل حدیث کا وجود ثابت کر سکنا. آج جناب علی 15ویں صدی ہے. 15ویں صدی دے اندر آل الحدیث کے افراد موجود, آل الحدیث کے علماء موجود, میری جماعت دے آج مناظرین موجود, میری جماعت دے محققین موجود, مناصرین موجود. میری جماعت دے آج شیخ علامہ غلام مصطفیٰ ظہیر امن پوری حافظہ اللہ تعالی استاد محترم موجود نے. آج 15ویں صدی دے اندر حافظ ابو یحییٰ نور پوری حافظہ اللہ آج موجود نے. علامہ ارشاد الحق اثری حافظہ اللہ آج موجود نے. بے شمار علماء موجود نے, مناصرین موجود نے, مصنفین موجود نے. پیچھے 14ویں صدی اندر جائیے میری جماعت دے جناب علی شیوخ موجود نے. علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ, علامہ حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ, مولانا اسماعیل سلفی رحمت اللہ علیہ. میری جماعت دے شیخ موجود نے. حافظ محمد گوندلوی رحمت اللہ علیہ. میری جماعت دے 14ویں صدی دے عالم موجود نے. 14ویں صدی دے اندر میری جماعت دے جناب علی شیوخ موجود. مولانا ثناء اللہ عمر تسری رحمت اللہ علیہ نے 14ویں صدی دے تقریباً 48 سال پائے نے. میری جماعت دے شیخ موجود نے جنہاں ختم نبوت واسطے قربانیاں دیتیاں نے. اور 13ویں صدی دے اندر میری جماعت دے شیخ مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ موجود نے. میری جماعت دے میاں نصیر حسین محدث دہلوی رحمت اللہ علیہ موجود نے جنہاں مرزا قادیانی تے سب تو پہلے کفر دا فتوہ لگایا ہے. میری جماعت دے علماء 13ویں صدی اندر موجود نے. پیچھے چلیے 12ویں صدی ہجری اندر میری جماعت دے شیخ مولانا محمد فاخر الہ آبادی رحمت اللہ علیہ جنہاں رسالہ نجاتیہ لکھیا ہے وہ 12ویں صدی دے اندر موجود نے. 11ویں صدی ہجری دے اندر میری جماعت دے شیخ نجم الدین ابن غزنوی رحمت اللہ علیہ موجود نے. 10ویں صدی ہجری دے اندر میری جماعت دے شیخ علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ موجود نے. 9ویں صدی ہجری دے اندر امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ موجود نے جنہاں فتح الباری لکھی ہے. پیچھے چلیے جناب علی 8ویں صدی ہجری دے اندر میری جماعت دے شیخ علامہ ابن تیمیہ رحمت اللہ علیہ, امام ابن قیم رحمت اللہ علیہ, امام ذہبی رحمت اللہ علیہ جنہاں سیر اعلام النبلاء لکھی ہے, اور امام ابن کثیر رحمت اللہ علیہ جنہاں تفسیر ابن کثیر لکھی. اور تفسیر ابن کثیر اندر یہ الفاظ لکھے یوم ندعو کل اناس بامامہم دے تحت اہل حدیثوں توانو مبارک ہوئے قیامت والے دن تواڈے پیر و مرشد جناب محمد صلی
علیہ وسلم ہونگے 8ویں صدی دے اندر میری جماعت دے علماء موجود میری جماعت دی کتب موجود نے پیچھے چلیے جناب علی 7ویں ہجری دے اندر میری جماعت دے شیخ امام نووی رحمت اللہ علیہ جنہاں صحیح مسلم دی شرح لکھی ہے صحیح مسلم تے ابواب دی تبویب فرمائی ہے میری جماعت دے عالم موجود نے 6 صدی ہجری دے اندر پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ میری جماعت دے سرخیل موجود نے جنہاں غنیت الطالبین لکھی اور غنیت الطالبین دے اندر یہ الفاظ لکھے ہر بدعتی اہل حدیث نو برا کہندا ہے اور اصلی اہل سنت آل الحدیث نے 6 صدی ہجری دے اندر میری جماعت دے شیخ موجود 5ویں صدی ہجری دے اندر علامہ خطیب بغدادی رحمت اللہ علیہ موجود نے جنہاں شرف اصحاب الحدیث جیسی عظیم کتاب لکھی 4 صدی ہجری دے اندر میری جماعت دے علماء موجود امام ابن حبان رحمت اللہ علیہ جنہاں صحیح ابن حبان لکھی ہے امام ابن خزیمہ رحمت اللہ علیہ جنہاں صحیح ابن خزیمہ لکھی ہے امام حاکم رحمت اللہ علیہ جنہاں مستدرک اعلی صحیحین لکھی ہے میری جماعت دے علماء موجود نے 3 صدی ہجری دے اندر چلیے امام بخاری رحمت اللہ علیہ جنہاں پوری صحیح البخاری لکھی مسلک اہل حدیث نو ثابت کرنے واسطے لکھی ہے امام بخاری موجود نے امام مسلم موجود نے امام ترمذی نسائی ابن ماجہ امام ابو داود موجود نے اے جناب علی 3 صدی دے اہل حدیث دے کبار علماء موجود نے 2 صدی ہجری دے اندر سعید بن مسیب رحمت اللہ علیہ میری جماعت دے شیخ موجود نے 2 صدی ہجری دے اندر امام احمد بن حنبل موجود نے 2 صدی ہجری دے اندر امام مالک اور شافی میری جماعت دے سرخیل موجود نے اور 1 صدی اندر اہل حدیث دے افراد سیدنا ابو بکر موجود نے عمر فاروق موجود نے عثمان غنی موجود نے سیدنا علی المرتضی موجود نے اور انہاں دے پیر و مرشد جناب محمد مصطفیٰ موجود نے نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ مسلک حق مسلک اہل حدیث سنیے تانا دینے والوں اگر جرت ہے ہمت ہے جس طرح میں مسلک اہل حدیث تا ہر صدی اندر وجود ثابت کیتا ہے چاہیے علماء بریلویت قرض ہے علماء بریلویت ہر صدی اندر وجود ثابت کرو علماء جناب علی دیوبند مکتبہ فکر دا ہر صدی اندر وجود ثابت کرو لیکن زہر دا پیالہ تو پیتا جا سکتا ہے علماء بریلوی مسلک بریلوی دا وجود ثابت نہیں کر سکتے ہر صدی دے اندر بریلوی ادو ہے جدو امام احمد رضا خان بریلوی پیدا ہویا ہے احمد رضا خان دے جمن تو پہلے احمد رضا خان دے عالم بننے تو پہلے بریلوی دا وجود اس دنیا تے نہیں ہے دیوبندی ادوں دے نے جدوں دے علماء دیوبند نے علماء دیوبند تو پہلے جناب علی دیوبند دا وجود اس کائنات کے اندر نہیں ہے اور اہل حدیث کدوں دے نے جدو آسمان تو قرآن لے کے جبریل مصطفیٰ دے سینے تے نازل ہوئے نے تے فرمایا اقرا بسم ربک الذی خلق پڑھئے اقرا پڑھئے تے نبی پاک نے کی فرمایا مانا بقارئن میں پڑھیا ہویا نہیں یہ پہلی حدیث رسول مصطفیٰ دی زبان تو ادا ہو رہی ہے تو جنہ اس حدیث نو منیا کون نے آل الحدیث نے پھر میں کیوں نہ کہاں لوگوں کنہ پیچھے چل نکلے ہو جنہ دا 2-3 سال تو پیچھے وجود ہی موجود کوئی نہیں اہل حدیث ہر صدی اندر موجود نے مصطفیٰ بھی آل الحدیث تے جناب علی امام نے اہل حدیث تے پیر و مرشد جناب محمد مصطفیٰ نے سیدنا ابو بکر عمر دا عقیدہ اہل حدیث تے پاس موجود ہے جنہ دے پاس صحابہ دا عقیدہ ہے آؤ انہاں ملو اگر ہدایت پانا چاہتے ہو تعالوا الى ما انزل اللہ والى الرسول تعالوا الى ما انزل اللہ والى الرسول رأيت المنافقین يصدون عنك صدودا مسلک اہل حدیث دی حقانیت میں چھٹی دلیل عرض کرنے لگا میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل ہویا ہے فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فرمایا محبوب جی اسی بیت اللہ دے اندر ہدایت رکھ دیتی ہے پھر میں سوال کرنا چاہنا بیت اللہ اندر اللہ نے ہدایت رکھی ہے بیت اللہ اندر رب نے ہدایت رکھی ہے اس کی گرنٹی قرآن پاک اندر موجود ہے بیت اللہ دے اندر رفع الیدین موجود ہے امام کعبہ رفع الیدین کر کے نماز پڑھ دینے اگر بیت اللہ اندر رفع الیدین ہوئے وہ تھے حق ہے اہل حدیث کی مسجد اندر اگر اہل حدیث رفع الیدین کرے وہ حق کیوں نہیں اگر بیت اللہ اندر اونچی امین ہوئے وہ تھے حق ہے اس مسجد اہل حدیث اندر حق کیوں نہیں اگر بیت اللہ دے اندر امام کعبہ سینے تے ہاتھ بانن وہ تھے حق
حق ہے اس جناب علی پاکستان اندر مسجد اہل حدیث اندر حق کیوں نہیں؟ اگر اوتھے حق کے تے ایتھے بھی حق ہے. کیوں؟ بیت اللہ والا عقیدہ، بیت اللہ والی نماز، بیت اللہ والے عقائد و نظریات اگر کسی جماعت دے پاس موجود نے، وہ صرف آل الحدیث نے بیت اللہ دے اندر ہی کھڑے ہو کے جناب علی سیدنا عمر فاروق نے حضر اسود نو مخاطب کر کے فرمایا سی اے حضر اسود میں جاننا ہاں تو ایک پتھر ہے، نہ نفع دا مالک ہے نہ نقصان دا مالک ہے، لیکن عمر فاروق تینوں بوسہ اس وجہ تو دے رہے تینوں مصطفیٰ نے بوسہ دیتا ہے. اور عمر فاروق دا عقیدہ بیت اللہ اندر عمر فاروق نے عقیدے دا اعلان کیتا ہے کوئی پتھر حجر شجر نفع نقصان دا مالک نہیں ہے. یہی عقیدہ آج آل الحدیث ہے، کوئی پتھر کوئی حجر اور شجر نفع نقصان دا مالک نہیں ہے. جو عقیدہ بیت اللہ والے اندر وہی عقیدہ آل الحدیث ہے. پھر میرا حق بند ہے میں کہاں تعالوا الی ما انزل اللہ و الی الرسول رأیت المنافقین یصدون عنک صدودا. آئیے میں آخری بات کر کے اپنی بات ختم کرنا چاہنا. مسلک اہل حدیث دی حقانیت دی میں 7ویں دلیل رد کرنے لگا. فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. فرما محبوب دی فرما دو ہدایت تے اوہی ہوئے گا، حق تے اوہی ہوئے گا، سچائی تے اوہی ہوئے گا جدا عقیدہ منہج صحابہ اکرام والا ہوئے گا. ذرا ایمان نہ بول کے جواب دینا. قرآن کہہ رہے ہدایت تے اوہی ہوئے گا جدا عقیدہ اور منہج صحابہ اکرام والا ہے. صحابہ اکرام دے اندروں کیا کوئی صحابی امام ابو حنیفہ دا مقلد ہے؟ امام ابو حنیفہ دا کوئی صحابی تو انہوں مقلد نہیں ملے گا. کوئی اہل حدیث بھی کسی امام دا مقلد نہیں ہے. کوئی صحابی امام شافعی دا مقلد نہیں ہے. کوئی اہل حدیث بھی امام شافعی دا مقلد نہیں ہے. کوئی جناب علی صحابی امام مالک دا مقلد نہیں ہے. کوئی اہل حدیث بھی کسی امام دا امام مالک دا مقلد نہیں ہے. اور صحابہ اکرام بھی نہ امام شافعی دے مقلد نہ اہل حدیث امام شافعی دے مقلد نے. پھر میں کہہ سکنا جو عقیدہ صحابہ اکرام دا اس عقیدے تے جڑی جماعت ہے وہ جماعت حق ہے اور صحابہ والے عقیدے تے آج آل الحدیث موجود نے. آئیے میں اختصار دے نال عقائد عرض کرنے لگا. جو عقیدہ صحابہ اکرام دا وہی عقیدہ اہل حدیث دا. صحابہ اکرام دا عقیدہ اللہ دی ذات عرش تے موجود ہے. آل الحدیث دا عقیدہ ہے اللہ دی ذات عرش تے موجود ہے. صحابہ اکرام دا عقیدہ ہے جناب علی اللہ دی ذات اور اللہ دی ذات عرش تے ہے. ہر جگہ اللہ دی ذات نے غلول نہیں کیتا. یہی عقیدہ آل الحدیث ہے. صحابہ اکرام دا عقیدہ ہے اللہ دی ذات عالم الغیب ہے، اللہ تو علاوہ کوئی عالم الغیب نہیں. یہی عقیدہ آل الحدیث ہے. صحابہ اکرام دا عقیدہ ہے نبی علیہ السلام نے اللہ دی ذات نو نہیں دیکھیا، رب دا دیدار نہیں کیتا. یہی عقیدہ آل الحدیث ہے. صحابہ اکرام دا عقیدہ پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم بشر نے جامع ترمذی اندر امی عائشہ دی روایت موجود فقال بشر من البشر. یہی عقیدہ آج آل الحدیث دا ہے. صحابہ اکرام دا عقیدہ نبی علیہ السلام ہر جگہ حاضر ناظر نہیں. یہی عقیدہ آج آل الحدیث دا ہے. جو عقائد و نظریات صحابہ اکرام دے نے وہی آل الحدیث دے نے. صحابہ اکرام دا عقیدہ غیر اللہ نو سجدہ جائز نہیں. اے سیدنا سعد بن قیس دی روایت موجود ہے. یہی عقیدہ آل الحدیث ہے. صحابہ قبرانو پختہ نہیں سن کر دے، آل الحدیث بھی نہیں کر دے. صحابہ نے قبراتے میلے نہیں لگوائے، صحابہ بھی نہیں لگوان دے. صحابہ اکرام نے قبراتے عرس نہیں کروائے. صحابہ اکرام نے جناب علی قبراتے جا کے طواف نہیں کیتے، آل الحدیث بھی نہیں کردہ. ایک جناب علی دلیل پیش کیجئے اگر کسی اندر جرت ہے کسی صحابی نے اپنے جناب علی عزیز و اقارب دی وفات تے یا پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی وفات پاک تے نبی علیہ السلام دی وفات پاک تے یا کسی اور ہستی شخصیت دی وفات تے کل کیا ہو، 7واں کیا ہو، 40واں کیا ہو، اے چیلم کیتے ہون ایک دلیل پیش کر دو میں توڑا مسلک قبول کر لاں، میں توڑے جھوتے اٹھان واسطے تیار. اگر نہیں پیش کر سکتے پھر مانیے صحابہ بھی کل 40 میں بدعت نہیں سن کر دے، آل الحدیث بھی نہیں کر دے. جو عقیدہ صحابہ دے کوئی عقیدہ آل الحدیث دے. صحابہ اکرام جناب علی وضو کر دے دونہ الٹے ہاتھاں دے نال گردن دا مسح کسی صحابی تو ثابت نہیں ہے، آل الحدیث بھی نہیں کردا. آگے بڑھئے نماز دے اندر جناب علی صحابہ اکرام رفع الیدین کرنے والے سیدنا عبداللہ بن عمر دی روایت موجود، وائل بن حجر دی روایت موجود، سیدنا مالک بن حویرث دی روایت موجود، سیدنا علی المرتضی دی روایت موجود، سیدنا عمر فاروق دی روایت نسب الرایہ اندر موجود، سیدنا ابو بکر رضی اللہ عنہ دی روایت السنن الکبریٰ للبہقی اندر موجود ہے. اور امام بخاری رحمت اللہ علیہ نے جزء رفع الیدین اندر
دعویٰ کیتا ہے لم یثبت ان احد من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم مصطفیٰ دے صحابہ اندروں ایک صحابی بھی ایسا نہیں جنہیں ساری زندگی ایک رکعت بھی رفع الیدین تو بغیر پڑھی ہوئے، اور اللہ دی زمین تے ایک اہل حدیث بھی ایسا نہیں جنہیں کبھی ایک رکعت رفع الیدین تو بغیر پڑھی ہوئے۔ پھر میں کیوں نہ کہاں جو عقیدہ صحابہ اکرام دے وہی عقیدہ آل الحدیث دے، جو نماز صحابہ اکرام دی وہی نماز آل الحدیث دی ہے۔ سیدنا عبداللہ بن عمر فرمان دے نے روایت السنہ امام مرفدی رحمت اللہ علیہ دی کتاب اندر آپ فرمان دے نے کل بدعت ضلالہ وَإِن رَآ النَّاسُ حَسَنًا، ہر بدعت گمراہی ہے خواہ لوگ اس نو برا کہن۔ آج اہل حدیث کا بھی عقیدہ ہے بدعت ہے خواہ اس نو جتنا مرضی خوبصورت بنا کے پیش کر لو، ہر بدعت گمراہی ہے، اچھی بھی پوری بھی بدعت گمراہی ہوئے گی۔ یہ عقیدہ آل الحدیث نے صحابہ اکرام دا اپنایا ہے۔ پھر میں کیوں نہ کہاں اگر صحابہ اکرام دے عقیدے تے کوئی جماعت آل الحدیث سے آئیے، فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَىٰ مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا۔ روایت سنیے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم مکہ پاک اندر نے تو مکہ پاک اندر بیت اللہ اندر نماز پڑھنے واسطے داخل ہونے لگے۔ اگو جناب علی کفار مکہ نے دیکھا جدو نبی علیہ السلام آ رہے نے، کفار باہر نکلے، چابی بیت اللہ دی سیدنا عثمان بن طلحہ رضی اللہ عنہ دے پاس ہی ادو مسلمان نہیں، کہنے لگے عثمان بن طلحہ محمد مصطفیٰ نو بیت اللہ اندر داخل نہیں ہونے دینا، دروازہ لگا کے تالا لگا دو۔ جدو تالا لگ گیا میرے محبوب آئے فرمایا عثمان بن طلحہ دروازہ کھولو، بیت اللہ دا میں نماز پڑھنا چاہنا، عبادت کرنا چاہنا۔ عثمان بن طلحہ فرمان لگے محبوب جی اے محمد صلی اللہ علیہ وسلم تو آڈے واسطے بیت اللہ دا دروازہ نہیں کھول سکتا، تو اس آڈے پیارے ضرور ہو، امانت دیانت صادق و امین ہو، دروازہ نہیں کھلے گا۔ نبی پاک نے فرمایا عثمان بن طلحہ نہ کھول میرے واسطے دروازہ بیت اللہ دا، لیکن میری حدیث سن لے، ایک وقت آئے گا بیت اللہ دی چابی میں محمد صلی اللہ علیہ وسلم دے ہاتھ اندر ہوئے گی۔ پھر ایک وقت آیا نبی علیہ السلام فاتح دی حیثیت دے نال مکہ پاک اندر داخل ہوئے نے، نبی علیہ السلام نے بھیجا سیدنا عمر فاروق تے سیدنا بلال نو، فرمایا جاؤ بلال تے عمر فاروق رضی اللہ تعالیٰ نے عثمان بن طلحہ نو لے کے آؤ، انہاں دے کول بیت اللہ دی چابی موجود ہے، آ کے بیت اللہ دا دروازہ کھولن۔ جدو عثمان بن طلحہ آئے نے سیدنا بلال تے عمر فاروق لے کے آئے نے، نبی پاک نے فرمایا عثمان بن طلحہ بیت اللہ دی چابی کدھر ہے؟ عثمان کہنے لگا اے لو نبی علیہ السلام نو فرمان لگا نبی پاک دی چابی پکڑ لو۔ نبی پاک نے فرمایا عثمان وقت یاد ہی جس وقت میں تینوں کیا سی ایک وقت آئے گا بیت اللہ دی چابی میں محمد صلی اللہ علیہ وسلم دے ہاتھ اندر ہوئے گی۔ جدو عثمان بن طلحہ نے اس حدیث نو پورا ہوندیاں ویکھیا ہے فوراً کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے کہ نبی پاک دی بات دے اندر کوئی شک شبہ نہیں، کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ نبی علیہ السلام نے بیت اللہ دا دروازہ کھولیا، بیت اللہ نو بتاں تو پاک کیتا ہے، بتاں تو پاک کر کے نبی علیہ السلام جدو باہر تشریف لائے سیدنا عباس آئے فرمایا محبوب جی چابی منو عطا کر دیو، سیدنا علی آئے فرمایا محبوب چابی منو عطا کر دیو۔ نبی علیہ السلام دی دل دی خواہش اور تمنا ہے یا میں چابی سیدنا عباس نو عطا کراں یا میں سیدنا علی المرتضی نو عطا کراں۔ ادھر سیدنا عثمان بن طلحہ رضی اللہ تعالیٰ ایک کونے اندر لگ کے رو رہے نے، پریشانی ہے کہ جناب میرے کو شرف وقار عزت ختم ہو گئی، میں بیت اللہ دا کنجی بردار سا، رو رہے نے۔ آسمان تو وہی آئی فرمایا ان اللہ یامرکم ان تؤدوا الامانات الی اہلہا، فرمایا محبوب جی چابی عثمان بن طلحہ دی امانت واپس کرو، چابی عثمان بن طلحہ دی امانت واپس کرو۔ نبی پاک نے بلایا فرمایا عثمان جی محبوب جی، فرمایا کیوں رو رہے ہو؟ فرمایا محبوب جی چابی دا شرف چھن گیا ہے تے میں اس وجہ تو رو رہے ہیں۔ نبی پاک نے فرمایا عثمان میری چاہت سی میں چابی عباس یا علی نو دے دیندہ لیکن میرا رب نہیں من رہا۔ اللہ فرما رہے ان اللہ یامرکم ان تؤدوا الامانات الی اہلہا۔ پھر محبوب نے فرمایا عثمان بن طلحہ سنو اگے چابی تو انو کفار
کفار نے دیتی سی چابی واپس چھن گئی ہے. آج چابی میں محمد صلی اللہ علیہ وسلم دے رہا. اگلے الفاظ نبی پاک نے بڑے جناب علی شاندار ارشاد فرمائے. یہ الفاظ میں بیان کرنے تو پہلے میری بات تے توجہ کیجئے. جس مکتبہ فکر دے نال بھی تعلق ہے, اگر بریلوی مکتبہ فکر نہ تعلق ہے, جائیے ضیاء القرآن تفسیر پڑھیے, پیر کرم شاہ بھیروی دی تفسیر ضیاء القرآن کھولیے, 5واں پارہ سورۃ النساء دی آیت نمبر 58 پڑھیے. اس کے اندر بات موجود ہے. اگر جناب علی بریلوی مکتبہ فکر دے ضیاء القرآن تے تسلی نہ ہوئے, احمد رضا خان بریلوی دا ترجمہ پڑھیے, تفسیر نعیم الدین مراد آبادی پڑھیے, سورۃ النساء پڑھیے, 5واں پارہ پڑھیے, سورہ نساء دی آیت نمبر 58 پڑھیے. اگر جناب علی تواڈا تعلق دیوبند مکتبہ فکر نہ ہے, جائیے تفسیر ماجدی پڑھیے, مولانا عبد الماجد دریابادی دی 5واں پارہ سورۃ النساء دی آیت نمبر 58 پڑھیے. اگر تواڈا تعلق جماعت اسلامی نال ہے, تفہیم القرآن سید ابو الاعلی مودودی دی پڑھیے, 5واں پارہ سورۃ النساء دی آیت نمبر 58 پڑھیے. اگر تواڈا تعلق آل الحدیث دے نال ہے, تفسیر ابن کثیر پڑھیے, سورۃ النساء 5واں پارہ سورہ نساء دی آیت نمبر 58 پڑھیے, احسن البیان پڑھیے. نبی پاک نے فرمایا عثمان بن طلحہ اگے چابی کفار نے دیتی سی واپس ہو گئی ہے, آج چابی میں محمد دے رہا ہوں. اور عثمان بن طلحہ میرا اعلان سنو, آج چابی میں دے رہا ہوں, قیامت تک چابی عثمان بن طلحہ تواڈی نسل اولاد اندر ہی رہے گی. قیامت تک چابی عثمان بن طلحہ تمہاری نسل اولاد میں رہے گی. جائیے مکہ پاک میں تحقیق کیجئے, پوچھئے کیڑا شخص ہے جناب علی جس کے پاس آج عثمان بن طلحہ رضی اللہ عنہ دے خاندان دا فرد موجود ہے, جس کے پاس بیت اللہ دی چابی ہے. جائیے پوچھئے مکہ پاک اندر تحقیق کیجئے کیا واقعی یہ فرد ہے جس کے پاس چابی موجود, کیا عثمان بن طلحہ دے خاندان اندروں ہے. ہر شخص گواہی دے گا, بیت الحرام دے اندر بیٹھنے والے عرب دے شیوخ گواہی دیں گے کہ شخص محمد بن حمود حافظہ اللہ, کہ عثمان بن طلحہ دے خاندان دے چشم و چراغ نے اور محمد بن حمود حافظہ اللہ نے اپنے جناب علی بیٹھک دے اندر یہ الفاظ لکھ کے لگائے نے, ان اللہ یامرکم ان تؤدوا الامانات الی اہلھا. پھر میں کہنا چاہنا جدے پاس چابی نے وہ مصطفیٰ جس خاندان نو چابی دے کر کے گئے نے, اس خاندان دا عقیدہ کیا ہے؟ عثمان بن طلحہ دا خاندان دیوبندی نہیں ہے, بریلوی نہیں ہے. عثمان بن طلحہ دا خاندان اہل حدیث ہے, جنہوں نے مصطفیٰ چابی دے کے گئے نے وہ اہل الحدیث نے. اگر وہ اہل حق نہیں پھر بتلاؤ اللہ دی زمین تے کون اہل حق ہوئے گا؟ آئیے اگر حق نو اپنانا چاہتے ہو, تعالوا الی ما انزل اللہ و الی الرسول. حدیث سنو سنن ابی داؤد دے اندر آخری حدیث سنو, میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم مکہ پاک اندروں گزر رہے نے, حنین تو واپس آ رہے نے. نبی علیہ السلام فتح مکہ تو بعد حنین اندر تشریف لے گئے. حنین تو واپس جدو مکہ پاک اندروں گزر رہے نے, مشرکین دے چھوٹے چھوٹے بچے کھیل رہے نے. نبی علیہ السلام نے جس وقت ویکھیا مشرکین دے چھوٹے چھوٹے بچے کھیل رہے نے, تے انہاں بچیاں نے ویکھیا نبی پاک جا رہے نے, نال نبی پاک دے صحابہ کرام نے مشرکین دے چھوٹے چھوٹے بچے کہنے لگے. روایت سننے ابی داؤد دے اندر 501 نمبر 502 اور 3 نمبر حدیث دے اندر بات موجود ہے. یہ کہنے لگے مسلمانہ دے نبی جا رہے نے, مشرکین دے بچے کی کہہ رہے نے, مشرکین دے بچے کفار دے بچے کہہ رہے نے اے مسلمانہ دے نبی جا رہے نے, اور اے مسلمانہ دا بانگا بلال جا رہے ہیں. پتہ بلال کیویں اذان کہندا ہے؟ اللہ اکبر اللہ اکبر. جدو مشرکین دے بچیاں نے کفار دے بچیاں نے یہ الفاظ کہ اللہ اکبر اللہ اکبر, نبی علیہ السلام نے مشرکین دے بچیاں دی زبان تو کفار دے بچیاں دی زبان تو جدو رب دی توحید دے الفاظ سنے نبی علیہ السلام نو بڑے پیارے لگے. فرمایا میرے صحابہ آگے بڑھ کے انہاں بچیاں نو پکڑ لو. جدو بچیاں نو پکڑیا گیا نبی پاک دے قریب لے آندا گیا. نبی پاک نے فرمایا میرے بچوں سناؤ تے صحیح میرا بلال کیویں اذان کہندا ہے. ایک بچے نے اذان سنائی, دوسرے نے, تیسرے نے. سیدنا ابو معذورہ فرماندے نے پھر باری میری آ گئی. میری آواز فطری خوبصورت ہے. جدو میں اذان شروع کی تھی نبی پاک نے میرے دونوں رخساراں تے اپنے ہاتھ مبارک رکھے نے. ابو
معذورہ فرماندے نے نبی پاک دی ہتھیلیاں دی ٹھنڈک میں اپنے دل اندر محسوس کیتی ہے، اتنے نرم و نازک ہاتھ نے میرے مصطفیٰ دے۔ ابو معذورہ فرماندے نے جدوں میں اذان شروع کی دی ہے، ادھروں سیدنا ابو معذورہ نے اذان شروع کی تھی، ادھروں میرے محبوب نے دل اندر دعا کی تھی ہے، اے میرے اللہ ابو معذورہ دے دل دے اندر اسلام دی دین دی محبت ڈال دے۔ سیدنا ابو معذورہ فرماندے نے جدوں میں اذان مکمل کیتی ہے میرے دل دے اندر اسلام دی دین دی محبت بیٹھ گئی ہے۔ نبی علیہ السلام نو فرمانے لگے ابو معذورہ محبوب جی کلمہ پڑھا کے مسلمان کر لو۔ نبی پاک نے کلمہ پڑھایا، ابو معذورہ بچے مسلمان ہو گئے نے۔ محبوب نے اذان کہن دی وجہ تو سیدنا ابو معذورہ نو تحفہ دیتا ہے، ایک تھیلی پیش کیتی ہے درم و دینار دی۔ ابو معذورہ نے تھیلی پکڑ لئی ہے، جدو نبی پاک دوبارہ مدینہ پاک دی طرف جان لگے نے ابو معذورہ آئے فرمایا محبوب جی تسی بھی مدینہ پاک اندر چلے جانا ہے، تواڈے بانگے بلال نے بھی مدینہ پاک اندر چلے جانا ہے۔ محبوب جی منو جاندے جاندے جناب علی بیت اللہ دا مؤذن مقرر کر جاؤ۔ نبی علیہ السلام نے فرمایا ابو معذورہ جڑا میرا بلال مدینہ پاک دے اندر مؤذن ہوئے گا اور میرے صحابہ سنو ابو معذورہ میرا صحابی جیڑا ہے بیت اللہ دا مؤذن ہوئے گا۔ اور نبی علیہ السلام نے سیدنا ابو معذورہ نو دوری اذان سکھلائی ہے۔ ابو معذورہ دی دوری اذان بھی آج آل الحدیث کے پاس ہی موجود ہے۔ نبی پاک نے فرمایا ابو معذورہ تو آج تو بعد بیت اللہ دا مؤذن ہے، اور اگلے الفاظ تے غور کیجئے، میری بات تے توجہ کیجئے۔ نبی علیہ السلام نے فرمایا ابو معذورہ صرف تم ہی بیت اللہ کے مؤذن نہیں ہوگے بلکہ ابو معذورہ دی ساری نسل اولادی بیت اللہ دی مؤذن ہوئے گی۔ اگر ابو معذورہ نو نبی پاک بیت اللہ دا مؤذن بنا کے گئے، ابو معذورہ دی اولاد آج بھی بیت اللہ دی مؤذن ہے اور مکہ پاک اندر موجود ہے۔ جو عقیدہ ابو معذورہ دی اولاد ہے کوئی عقیدہ آل الحدیث ہے، پھر میں کیوں نہ کہاں اگر مصطفیٰ دا روز ہے اہل حدیث کے پاس ہے، اگر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے جنہاں نو چابی دیتی ہے انہاں دا جو عقیدہ ہے کوئی آل الحدیث دا عقیدہ ہے، جو بیت اللہ دے محسن دا بیت اللہ دے امام دا عقیدہ ہے کوئی آل الحدیث دا عقیدہ ہے، پھر میں کیوں نہ کہاں کہ جناب علی اس مسلک دی حقانیت اندر کوئی شک نہیں ہے۔ یہ چاند دلائل تواڈے سامنے پیش کیتے ہیں، آئیے ان دلائل تے غور کیجئے اور اہل حدیث تے نوجوانوں بزرگوں بوڑھوں سنو، اس مسلک نو پہچانو، اس مسلک دے دلائل یاد کر کے میدان اندر اترو۔ اہل حدیث یوتھ فورس تے جوانوں سنو، اپنی زندگیاں وقف کر دو جناب علی اس مسلک واسطے، اس مسلک دی حقانیت اندر کوئی شک شبہ نہیں ہے، اس مسلک واسطے اپنی جوانیاں وقف کر دو، مال وقف کر دو، انشاءاللہ دن دور نہیں ہے پاکستان دے در و دیوار اندر مسلک اہل حدیث غالب آ کے رہے گا۔ جیو مسلک اہل حدیث واسطے، مرو مسلک اہل حدیث واسطے، اللہ اسی مسلک تے زندہ رکھے، اسی تے موت عطا فرمائے۔ اقول قولی ھذا واستغفر ولسائر المسلمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔